تینوں رب دیاں جنیاں عطاواں نے تینوں رب دیاں جنیاں عطاواں نے تیرے پیچھے پیو دیاں دعاواں نے تینوں رب دیاں جنیاں عطاواں نے تیرے پیچھے ماں دیاں دعاواں نے تو در در تے رلی جانا سی تیرے جرماں اگے آنا سی تو در در تے رلی جانا سی تیرے جرماں اگے آنا سی تیرے سر تو جو ٹلیاں بلاواں نے تیرے پیچھے پیو دیاں دعاواں نے تینوں رب دیاں جنیاں عطاواں نے تیرے پیچھے ماں دیاں دعاواں اج بن گیا یار خطیب میاں جج صدر شیخ الحدیث میاں اج بن گیا یار خطیب میاں جج صدر شیخ دل صاف وچ سینے دے چاہیدا اے باہروں ہوئے بھاویں وال وال کاڑا سارے رنگ میرے رب دے بنائے ہوئے نے کوئی ہے گورا کوئی ہے کاڑا جے کاڑا رنگ نہ رب پسند کردہ پیدا کردہ نہ کدی بلال کاڑا کاڑا رنگ نہیں کوئی عیب الفت جے کر ہوئے نہ نام مال کاڑا مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بہاد شکر ہے کچھ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو ساریانو اپنے گھر مسجد دے اندر سیرت امام اعظم صلی اللہ علیہ وآلہ وسلم اور پیغام حیات سلسلے دے اندر جمع ہونے دی توفیق عطا فرمائی میری دعا ہے اللہ تعالیٰ ساڑا سارے اندہ مل بیٹھنا احباب دا اس پروگرام دا اہتمام انتظام فرمانا مسجدی انتظامیہ نمازی جماعتی احباب اہل محلہ مسجد امام خطیب مولانا ارسلان بشیر صاحب حافظ اللہ اور میرے تو قبل مولانا محمد عباس صاحب حافظ اللہ تعالی خطاب فرما رہے سن اسٹیج دی زینت علاقے دی جانی پہچانی شخصیت بیکر اخلاص محترم جناب حافظ خالد محمود عمر شری صاحب حافظ اللہ نوجوان مبلغ مولانا عبدالحفیظ محمدی صاحب حافظ اللہ اللہ تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے رات قرآن پاک دی سورۃ الشعراء دی 2 آیات اس احباب دے شاونے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی اللہ تعالیٰ نے ان آیات دندر قیامت دے دن دا ذکر فرمایا اور وہ دن ایسا دن ہے یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنی جس دن کوئی رشتہ کسی دے کم نہیں آئے گا ماں باپ چھوڑ جان گے بھیڑا بھائی چھوڑ جان گے
اور اللہ تعالیٰ نے ایتھے بھی اس دن دا ذکر فرمایا یوما او دن قیامت دا جس دن دے بارے اللہ فرماتے نے القارعۃ ملقارعہ وما ادراک ملقارعہ یوم یکون الناس کالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية. او قیامت دن دیاں سختیاں او دن یوما ثم لتسألن یومئذ عن النعیم جس دن اللہ تعالیٰ جو جنوں نعمتاں عطا کیتیاں ہر نعمت دے بارے سوال کرے گا. فرمایا یوم لا ینفع مال ولا بنون اس دن کسی دا مال انہوں نفع نہیں دے گا او دے پتر انہوں نفع نہیں دین گے الا من ات اللہ بقلب سلیم مگر او بندہ اس دن کامیاب ہوئے گا جڑا اپنا دل صاف لے کے آئے گا. شرک تو پاک دل، بدعات تو پاک دل، حسد تو پاک دل، بغض تو پاک دل، نفرت تو پاک دل، کینے تو پاک دل الا من ات اللہ بقلب سلیم پاکیزہ صاف ستھرا نفیس دل لے کے آئے گا وہ بندہ کامیاب ہوئے گا. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمانے علی شان ہے. آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا الا وان فی الجسد مضغہ. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں خبردار توجہ کرے آڈے کسے بھی مسلک نال تعلق ہے جتھے ہائی الرٹ ہوئے نا اتھے لکھ کے لگایا ہوندا ہے خبردار ایتھوں اگے نہیں جانا، خبردار سگریٹ نوشی منع ہے، خبردار اے ایریا فلاں لوگاں دے ایتھوں تسی اگے قدم نہیں بڑھا سکدے، خبردار اے خوراک تواڈے واسطے مناسب نہیں، خبردار اے قدم تواڈے واسطے مناسب نہیں، خبردار اے تواڈا پینا تواڈے واسطے مناسب نہیں، اے کھانا تواڈے واسطے مناسب نہیں. ایتھے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مینوں تانوں خبردار کیتا ہے. فرمایا الا وان فی الجسد مضغہ خبردار جسم دا ایک ٹکڑے اذا صلحت صلح الجسد کلو. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے وہ ٹکڑا ایسے اگر وہ ٹھیک ہوئے تے سارا جسم ٹھیک ہے. وَإِذَا فَسَدَ الْجَسَدُ كُلُّ جدوں وہ خراب ہو جائے تے سارا جسم خراب ہے. اور آپ نے اگے فرمایا الا وَهِيَ الْقَلْبُ وہ پتہ کیڑا ٹکڑا ہے نبی پاک نے وہ تواڈا دل ہے. کی ہے ادھر دل بھی دیکھا بھی میرے وال متوجہ کرو وہ کی ہے دل. دل ٹھیک ہے تے سب اور بولو یار ماشاءاللہ اتنے بیٹھے ہو جی آپ خالد صاحب دم کرنے واسطے آئے تسی انہوں کو دم کرانا بولو ماشاءاللہ. دل ٹھیک ہے تے سب جے دل ٹھیک نہیں تے پھر کچھ بھی ٹھیک نہیں. اور اسی اپنے دل ویکھیے ساڈے دلاں دا کی حال ہے. کوئی کہتا ہے دل ٹوٹے ٹوٹے ہو گئے، کوئی کہتا ہے دل زخمی زخمی لوگو حضرات دلان دیا قسمہ انڈیا بڑھ گیا. بندہ فیصلہ بادو نکلے نا تے لاہور تک اے ڈرگاں دے پیچھے جنہیں دلوں دینا وہ دل ہی بندہ گڑن لگ جائے. آپ صاحب وہ دل بندہ گڑن لگ جائے تے بندہ دلان دی گنتی نہیں کر سکتا. چھوٹے دلان دے حال ہو گئے. میں ایسے ایسے الفاظ لکھے ہوتے نے کہ بندہ سمجھ تو سوچ کام کرنی چھڑ دے دی کتھوں جملے لے آ کے لکھتے نے. بہرحال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دس دیتا ہے کہ دل ٹھیک ہے تے سب ٹھیک ہے، دل ٹھیک نہیں تے کچھ بھی ٹھیک نہیں. آئیے اپنے دل ٹھیک کریے. ایک دعا کرو خاں اللہ تعالیٰ سانو سارے نو قلب سلیم عطا فرمائے. اللہ ساڑھے دل حسد تو پاک کر دے. اللہ ساڑھے دل نفرت تو پاک کر دے. اللہ ساڑھے دلان دے در نیکی دا شوق پیدا کر دے. اللہ ساڑھے دلان دے در 5 وقت دی نماز دا شوق پیدا
کر دے اللہ ساڈے دلاں دے اندر تجد دا شوق پیدا کر دے اللہ ساڈے دل اپنے گھر والے واسطے بھیڑاں بھراواں واسطے بیوی بچیاں واسطے رشتہ داراں واسطے محلے داراں واسطے نرم کر دے رب کریے کل دلاں دی اقسام تواڈے سامنے رکھنا چاہنا اور انہاں دا انجام تواڈے سامنے رکھنا چاہنا بڑی محبت نال سماعت فرمانا غور کرنا اللہ دا قرآن سماعت فرمانا ایمان دادا کر دیا جانا حبیب بنیا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک قرآن پاک نازل فرمایا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انہو لتنزیل رب العالمین نزل به الروح الامین علی قلبک لتکون من المنذرین فرمایا رب العالمین جن نے قرآن پاک نو نازل فرمایا روح الامین قرآن پاک نو لے کے آن والے جبریل امین فرمایا سونےو اساں تواڈے قلب اندر تے قرآن پاک نو نازل فرمایا اور نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے کہ اللہ تعالی نے لوگاں دے دل ویکھے تے سارے دلاں دے رب نو سب تو جڑا بہتر دل لگیا او محمد دا دل لگیا اللہ علیہ وسلم ساریاں تو سونا دل میرے پیغمبر دا دل اس واسطے اللہ فرماندے نے الا قلبی کا لتکون من المنذرین فرمایا سونےو اساں قرآن پاک تواڈے دل پاک تے نازل فرمائے تاکہ لوگاں نو آگاہ کر دیتا جائے تاکہ لوگاں نو ڈرا دیتا جائے دل ایک ایسی جگہ ہے اللہ تعالی نے نبی پاک تے یاراں دے امتحان لیا تے کالا لیا ہتھاں دے امتحان نہیں لیا پیراں دے امتحان نہیں لیا اکھاں دے امتحان نہیں لیا ہونٹاں دے امتحان نہیں لیا زبان دے امتحان نہیں لیا بلکہ اللہ کی فرماندے نے اولا امتحن اللہ قلوبہم للتقوی دلاں دے امتحان لیا اللہ جی انہاں دے دلاں دے اندر کی ویکھیا فرمایا ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم سانو انہاں دے دل ایڈے چنگے لگے نے اسی انہاں دے دلاں نو ایمان دے محل بنا دیتا ہے اسی انہاں دے دلاں دے اندر ایمان نو روشن کر دیتا ہے کہ اللہ فرماتے ہیں اولا قلوبہم الایمان انہاں لوگاں دے دلاں دے اسی ایمان نو نقش کر دے اے نہیں کیا متھیاں تے لکھ دیتے اے نہیں کیا رخساراں تے لکھ دیتے اے نہیں کیا انہاں دے ہتھاں تے ایمان نو لکھ دیتے اللہ فرماندے نے اسی انہاں دے دلاں تے انہاں دے دلاں تے ایمان نو نقش کر دیتا ہے اللہ اکبر دل ایک ایسی جگہ دل ٹھیک ہے تے سب ٹھیک ہے دل خراب ہے تے سب خراب ہے اور نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ فرماتے ہو میرے بندیو میں تواڈیاں صورتاں بھی نہیں ویندا میں تواڈے جسماں نو بھی نہیں ویندا بلکہ میں تواڈے دلاں نو تے تواڈے اعمالاں نو ویندا وا رنگ پاویں گورا ہے رنگ پاویں کالا ہے رب دی نظر دے اندر رنگاں دی قدر نہیں رب دی نظر دے اندر دلاں دی قدر ہے رب دی نظر دے اندر دلاں دا مول ہے دل صاف نے دل پاک نے دل ستھرے نے دل دے اندر قرآن دی محبت ہے
اندر سنت دی محبت دے، دل دے اندر نماز دی محبت دے، دل دے اندر رب دا ڈر ہے تے اللہ نو دل بڑا چنگا لگ دے، تے جس دل دے اندر رب دا ڈر کوئی نہیں اور رب نو چنگا کوئی نہیں لگدا۔ اللہ اکبر، آئیے پہلے نمبر دے دل دی گل کریے، ایک نمبر دل، پہلے نمبر والا دل۔ اللہ فرماتے ہیں یوم لا ينفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم۔ قیامت والے دن تھوڑا مال کم نہیں آئے گا، قیامت والے دن تھوڑے پتر کم نہیں آن گے، بلکہ قلب سلیم کم آئے گا۔ قلب سلیم کیڑا ہے؟ جن اندر حسد تے بغض کوئی نہیں۔ اللہ اکبر، یہ حدیث سماعت فرمانا میرے تھوڑے پیر و مرشد جناب محمد سارے خودے پاک پڑھو، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، دل جان جی دے نالانا ہے او دا نام محمد سونا ہے۔ گالی دل دی ہو رہی ہے تو دل تو شروع کریے، دل جان جی دے نالانا محمد سونا ہے۔ ایج رکھی عربی نے نہ چڑ کے پیا کمبر دا براق بھی تاں سن کے، اور نہ بھرے گا بھلا کوئی ہونا ہے جیدہ نام محمد سونا ہے۔ دل جان جنے سونا ہے، دیکھی بیگیس بکاری دیو شانہ پہ انہوں صدے یا رب اسمانہ دے۔ صاحب نے میری جمعے جیسے میراج موضوع لگایا سی، لیکن مولانا عباس صاحب نے شروع کر لیا، میں کہا چلو نہ بیان کر دیتا ہے، میں تو انہوں اور سنا جانا توجہ کرنا۔ اے انہوں صدے کی بیگیس بکاری دیو شانہ تے انہوں صدے یا رب اسمانہ تے، جڑا فلک دا بڑے پرونا ہے او دا نام محمد سونا ہے۔ اللہ پاک کیچے گیا شڑ حل کرتے کیچے عرشان دلی کیتے عرشتے صرف رب دی ذات، عرشتے صرف رب دی ذات، الرحمن علی العرش استوی، انہوں صدی یا ربی اسمانہ تے کی بیگیس بکاری دیو شانہ تے انہوں صدی یا رب اسمانہ تے، جڑا فلک دا بڑے پرونا ہے او دا نام محمد سونا ہے۔ پر تیمی غشیر دلوں کی رڑ ویسڑی نبیوں میں تانوں اوتھے بھولے ویسڑی، تیمی غشیر دلوں کی رڑ ویسڑی نبیوں میں تانوں اوتھے بھولے ویسڑی، جنہ کم ساڑے اوتھے آنا ہے او دا نام محمد سونا ہے۔ اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دے، ایک دن نبی پاک علیہ السلام مسجد نبی دے اندر تشریف فرما، میرے پیغمبر فرما دے میرا ایک صحابی آن والا ہے تے وہ جلدی ہے، صحابی فرما دے ایک آن والا صحابی آیا ہے، یہ دی داڑھی دے رو وضو دے پانی دے قطرے گردے پہلے انہیں آ کے نماز پڑھنی شروع کر دی تھی۔ ایک دن بھی اس طرح ہویا، دوسرے دن بھی نبی پاک نے فرمایا تے وہ صحابی، تیسرے دن بھی نبی پاک نے فرمایا تے وہ صحابی، رحمت کائنات
دے صحابی حضرت عبداللہ فرماندے نے میرے دل دے اندر خیال پیدا ہویا یار پتہ تے کرانا یہ کیڑا خوش نصیب ہے کیڑا عمل کر دے جنوں اللہ دے نبی نے دنیا تے جنت دیاں گارنٹیاں دے دتیاں نے جنت دیاں خوشخبریاں سنا دتیاں نے فرماندے بڑا مشہور واقعہ فرماندے میں انہاں دے گھر دا مہمان بن گیا 3 دن تک انہاں دے گھر دے اندر قیام کیتا تیسرے دن انہاں دے گھر دے نکل گیا میں کہ یار میں تے کسے غرض نہ لایا سا تیری کوئی نیکی ویکھنا چاہندا سا کیڑی نیکی کرنے جدی وجہ کر کے نبی پاک نے جنت دیاں تینوں سمانتا دتیاں نے لیکن مینوں کو عذاب کی نظر کوئی نہیں آئی تو سو جاندا سی تے میں ویکھدا رہندا سا رات اٹھ کے کیڑا عمل کردا ہے اللہ کہن لگیا واقعی میرے پلے ہور تے عمل کوئی نہیں ہاں ایک عمل ہے میں اپنے دل دے اندر کبھی کسے مسلمان بھائی دے بارے حسد بغض کینہ نہیں رکھیا ایک گل دے وے کہ میرا دل حسد بغض کینے تو پا کے دوسری گل لے وے کدی کسی مسلمان نو میں دھوکا نہیں دیتا کدی مسلمان نو اور ویکھیے کہ ساڈا کی حال ہے ساڈے دل دے اندر ساڈے بھراواں دے بارے کی خیال ہے ساڈے دل دے بارے ساڈیاں بہناں دے بارے کی خیال ہے ساڈے دل دے اندر ساڈے چاچے تایاں دے بارے کی خیال ہے ساڈے دل دے اندر ساڈے ننیال دے بارے کی خیال ہے ساڈے دل دے اندر ساڈے ددیال دے بارے کی خیال ہے شاہی کہتے ہیں اور دے عمل کوئی نہیں میں اپنے دل دے اندر کسی دے بارے نفرت رکھی نہیں چلو آج یہ دن فیصلہ کریے نا انشاءاللہ دل پاک کرنے اس دل دے اندر حسد رکھنا وہ ساڈے پلے تگی کچھ کوئی نہیں گا ساڈے کول تے 5 وقت دیاں نمازاں بھی کوئی نہیں نبی پاک نے فرمایا جڑا حسد ہے نا نیکیاں نو یہ کھا جاندا ہے جویں اگ سکی لکڑی نو کھا جاندی ہے تے ساڈے کول تے پہلے ہی کوئی نہیں گیا تے جڑیاں چار ہے او بھی حسد کر کے خراب کر پئیے انشاءاللہ اج تو بعد حسد کرنا اپنا دل پاک رکھنا تے کسی نو دھوکا دینا اے ہوئی دل جدے بارے اللہ فرماندے نے الا من اتاللہ بقلب سلیم یہ کوئی دل ہے جڑا قیامت والے دن کامیاب ہو جائے گا دوسرا دل اللہ فرماتے ہیں من خشی الرحمن بالغیب وجاء بقلب منیب فرمایا وہ بندہ جڑا غیب دے طور تے اللہ کو ڈر دے کی مانا اللہ تعالیٰ نو اسی ویکھیا کسے نے نہیں ویکھیا کسے نے نہیں ویکھیا معراج دا قصہ مولانا بیان کر رہا سن سیدنا حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ فرماتے میں نبی پاک نے یہ صلوات و سلام کو پوچھیا سنیو تسی اللہ نو ویکھیا ہے تے نبی پاک فرماتے ہیں اللہ دے نور ہے میں انہوں کیویں ویکھ سکنا امام بخاری رحمت اللہ علیہ صحیح بخاری دے اندر نقل کرتے ہیں امام مسروق رحمہ اللہ تو ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ کو بڑو سوال کیتا ہے انہوں نے کہنے لگے ماں جی دسو نبی پاک علیہ السلام نے معراج والی رات اللہ نو ویکھے ماں جی عائشہ فرماندیاں نے او بندہ جھوٹ بولدا ہے جڑا کہندا ہے اللہ نے نبی پاک نے معراج والی رات اللہ نو ویکھیا سی حضرت امام صاحب فرماتے ہیں میں ٹیک لا کے بیٹھا سا تے میں اٹھ کے بیٹھ گیا توجہ کریا جے گل بڑی توجہ طلب ہے بخاری پاک دی روایت ہے ذمہ دار جماعت دا ذمہ دار اسٹیج تے بیٹھا ہاں حضرات نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ فرماندیاں نے کہ وہ بندہ جھوٹ بولدا ہے جڑا کہندا ہے نبی پاک نے اللہ نو ویکھیا سی امام صاحب فرماتے ہیں میں ٹیک لا کے بیٹھا تے میں اٹھ کے بیٹھ گیا میں عرض کی دی مان دی دسو قرآن پاک دی اس آیت دا کی مطلب ہے والا قد راہ بالافق المبین ماں جی عائشہ فرماتی ہیں شب تو پہلا اس آیت دا مطلب میں نبی پاک کو پوچھیا سی اے دے تو مراد جبریل امین نے نبی پاک علیہ السلام نے سدرۃ المنتہا دیاں بلندیاں تے
مرتن اخرى نبی پاک علیہ السلام نے سدرۃ المنتہا دیاں بلندیاں تے دوسری مرتبہ اصلی شکل دے اندر حضرت جبریل علیہ السلام نے ویکھیا. اے الگ موضوع آئی حضرات, میں جڑی بات عرض کرنا چاہنا من خشی الرحمن بالغیب, جڑا بندہ غیبی طور تے اللہ کو ڈر دے, کمرہ بند ہے, ادھر ویکھیا جے کنڈی لگی ہوئی ہے, کلا کمرے دے اندر لیٹیا, کمبل لیا ہویا ہے, اینو ایدا باپ نہیں ویکھن والا, ایدے بھیڑا بھرا ویکھن والے نہیں, ایدے رشتہ دار ویکھن والے نہیں, ایدے کول ٹچ موبائل تے ٹچ موبائل کھول کے او دے تے بےہودہ ویڈیو نہیں ویندا, اے ٹچ موبائل استعمال کر کے اے بےہودہ حرکتاں نہیں کردا, بلکہ اے رب کولوں ڈردیاں کھویا اس برائی تو ڈر جاندے, بچ جاندے. ایدا نام ہے قلب منیب, رب وال رجوع کرن والا, اے غیب دے طور تے ڈر کے اللہ دے وال رجوع کرن والا. دل کردا ہے گناہ کرن نو, لیکن فوراً خیال آ جاندا ہے اللہ ویکھ رہا ہے, اللہ ویکھ رہی ہے. اے کئی بندے نا اے جناب کیمرے لگے ہوندے نے تے اوتے لکھیا ہوندا ہے کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے, تے اوتھے بندہ چوری کردا, بولو چوری کردا ہے. کیمرے تے باپ دفعہ خراب ہی ہو جاندے نے, تے میرے رب دے کیمرے ایسے نے انہو علیم بذات الصدور, اللہ دی قسم رب چھپیاں ہوئیاں دل دیاں گلاں نو بھی ویکھدا پے. اوتھے گناہ کریا کر, اوتھے غلطیاں کریا کر جتھے رب ویکھدا نہ ہوئے. اللہ مینوں تانوں قلب منیب عطا فرما دے. اللہ تیسرا دل غور کرنا, رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ. استاد جی آواز ذرا سیٹ کر دیو, زور اگلے سپیکر نے بڑا لواتا ہے, تھوڑی جی ایکو کھول دیو تے کٹن ختم کرو, آواز ماسٹر کھولو. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. تیسرا دل اللہ فرماتے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ, الا بذکر اللہ تطمئن القلوب. فرمایا اے ایمان والو, دلان دا اطمینان اللہ دے ذکر دے اندر, خبردار اللہ دے ذکر تو علاوہ دلان اطمینان نہیں مل سکدا. ادھر ویکھنا ازر ٹاؤن دے رہن والے, مانا والے دے رہن والے, فیصلہ آبادیاں, اج ویکھ اپنے دل دی کفیت ویکھنا. تیرے سامنے فجر دے اندر قرآن پڑھیا جاندا ہے, کیا تیرے دل نو اطمینان ملدا ہے؟ کیا مغرب دے اندر قرآن پاک پڑھیا جاندا ہے تیرے دل نو اطمینان ملدا ہے؟ عشاء دے اندر قرآن پاک دیاں تلاوت ہوندیاں نے, تیرے دل نو اطمینان ملدا ہے؟ اگر تیرے دل نو اللہ دا قرآن سن کے دل نو اطمینان ملدا ہے تے پھر مبارک باپ دا حقدار ہے. تے اگر قوالیاں سن کے دل نو اطمینان ہوندے, اگر گانے سن کے دل نو اطمینان ہوندے, پھر تیرا دل بیمار ہو چکی ہے, تیرے دل نو زنگ لگ چکی ہے, تیرا دل برباد ہو چکی ہے. اللہ فرماتے ہیں الذین آمنوا وتطمئن قلوبهم لذکر اللہ. فرمایا مومناں دے دلاں نوں اطمینان ملدا ہے تے اللہ دے ذکر نال ملدا ہے, قرآن نال دلاں نوں اطمینان ملدا ہے. اللہ اکبر, اللہ قرآن دلاں دے زنگ اتارے, قرآن دلاں دے زنگ اتارے, ڈوبدے ہوئے بیڑ تارے, نال سب نوں واجاں مارے, نال سب نوں واجاں مارے, نہیں لوڑا کدرے جان دیاں, جے گلاں رب نال کرنیاں نے اے تا پڑھ لو قرآن دیاں.
جے گلاں رب نال کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں حشر دے گاڑے حافظاں رب نے وکھرے تاج دینے جنتاں وچ کاریاں رب نے وکھرے تاج دینے حشر دہاڑے حافظاں رب نے وکھرے تاج دینے جنتاں وچ کاریاں رب نے وکھرے راج دینے پڑھتے جاؤ چڑھتے جاؤ پڑھتے جاؤ چڑھتے جاؤ لٹو رحمت رب رحمان دیاں جے رب نال گلاں کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ اے دلاں نوں اطمینان ملدا تے اللہ دے ذکر نال ہن ساڈے دل اللہ دے ذکر نال مطمئن ہون تے ذکر دیاں بڑیاں ساریاں قسماں نے نماز بھی اللہ دا ذکر ہے سبحان اللہ بھی اللہ دا ذکر ہے پڑھو خو سبحان اللہ الحمدللہ بھی اللہ دا ذکر ہے کہو الحمدللہ اللہ اکبر بھی اللہ دا ذکر ہے لا الہ الا اللہ بھی اللہ دا ذکر ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وهو علی کل شیء قدیر اے کائنات دے لوگو قرآن بھی اللہ دا ذکر ہے اے نماز دے اندر دل لگ دے تے سمجھ تیرا قلب مطمئن ہے اللہ دے قرآن سن کے اللہ دا قرآن پڑھ کے تیرا دل لگ دے تے سمجھ تیرا قلب مطمئن ہے اگر اللہ دا ذکر کر کے تیرا دل لگ دے پھر سمجھ تیرا دل قلب مطمئن ہے اللہ چوتھے دل دا ذکر کراؤں اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا فرمایا مومن بندے اللہ والے نیک بندے فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ انما المؤمنون اذا ذکر اللہ وہ مومن بندے رب دے پیارے بندے جدو انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے واجلت قلوبهم انہاں دے دل کانب جاندے نے انہاں دے دل ڈر جاندے نے مینوں دس خان کنے کو دن ہوئے نے تینوں قرآن سن کے رویا کنے کے دن ہوئے نے قرآن سن کے تیرے دل نو ڈریا اللہ کئی سال گزر گئے نے قرآن کھول کے نہیں ویکھیا کئی مہینے گزر گئے نے قرآن پاک وال دھیان کر کے نہیں ویکھیا اللہ دی قسم میں سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے بارے پڑھیے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی اکثر صبح دی نماز دا پڑھایا کر دے فجر دی نماز دا پڑھایا کر دے فجر دی نماز دے اندر سورہ یوسف دیاں تلاوتاں کریا کر دے جدو قدر تے عمر دی اللہ تعالی ان آیتاں تے پہنچ دے انما اشکو بسی وخزنی الاللہ صحابی فرماندے نے میں آخری صفان دے اندر ہوندا ساں تے عمر دیاں ہجکیاں سنیا کردا ساں میں آخری صفان دے اندر کھڑا ہوندا ساں حضرت عمر دے رون دیاں آوازاں دیاں سن انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا فرمایا اللہ دا ذکر سن کے کمب جاندے نے اللہ دا ذکر سن کے ڈر جاندے نے اللہ دا ذکر سن کے انہاں دیاں کھانڈل پیندیاں نے اللہ کو کہ اللہ تعالی نا اپنے پیارے بندیاں دا ذکر کردیاں فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذین یبیتون لربهم
ربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم ان عذابها كان غراما انها ساءت مستقرا ومقاما. جڑے میرے بندے نے زمین تے عاجزی نال چل دے نے اللہ کوئی جاگل مل جائے تے سلام کر کے گزر جاندے نے انہاں دیاں راتاں سجدیاں دے اندر تے قیامت دے اندر گزر دیاں نے والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما. فرمایا جہنم تو بھی ڈر دے نے قرآن دے اندر جہنم دا ذکر آندا تے ڈر جاندے نے قرآن دے اندر قیامت دیاں سختیاں دا ذکر آندا تے ڈر جاندے نے. لو پنویں دل دا ذکر کرا اللہ تے قرآن نے اس دل دا بھی تذکرہ فرمایا. اللہ فرماندے نے الم یعنی للذین آمنوا الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبکم لذکر اللہ. فرمایا کیا کیا ایمان والے واسطے وہ ٹائم نہیں آیا کہ اللہ دا ذکر سن کے نام دے اے نام دے دلاں دے اندر رب دا ڈر پیدا ہو جائے رب وال رجوع کر لین رب دے کولوں معافی منگ لین. گلاں تے بڑیاں کنوا چھوٹا جا ایک واقعہ تواڈے سامنے رکھنا چاہواں گا. حضرت فضیل بن عیاض رحمہ اللہ تعالی اپنے وقت دے بڑے وڈے ڈکیٹ نے اپنے علاقے دے اندر انہاں دی ہیبت تے دہشت ہے. لوگ اس علاقے دے رات دے وقت سفر نہیں سی کریا کر دے ایتھوں گزراں گے تے فضیل لٹ لوے گا. ایک دن ایسا ہے پچھلی کو رات دا ٹائم ہویا ہے حضرت فضیل بن عیاض رحمہ اللہ تعالی حالے تک رب وال رجوع نہیں ہویا ہلے تک رب دے پیارے بندے نہیں بنے. اینے کر کے چوری ڈکیٹی دی گرن نال ایک گھر دی دیوار پھلانگی ہے تے گھر دے اندر بیٹھا ایک قرآن دا کاری اللہ دے قرآن دیاں تلاوتاں کردا پیا ہے. اللہ اوے خوش نصیب کرنے جنہ کرام دے اندر تیاں قرآن پڑھ دیاں نے خوش نصیب نے او کر جنہ کرام دے اندر بیٹے قرآن پڑھ دے نے خوش نصیب او کرنے جس گھر دے اندر پتر قرآن پڑھ دے باپ قرآن پڑھ دے ماں قرآن پڑھ دی بہن قرآن پڑھ دیئے بھائی قرآن پڑھ دے نے بیوی قرآن پڑھ دیئے خامد قرآن پڑھ دے. قرآن پڑھن دیاں برکتیں بڑیاں نے جتے قرآن پڑھیا جاندے اوتے رحمتاں دا نزول ہوندے اوتے برکتاں دا نزول ہوندے. حضرت فضیل بن عیاض رحمہ اللہ تعالی اینے کر کے داخل ہوئے تے قرآن دا کاری قرآن پڑھدا پے اے کوئی ایتا پڑھدا پے الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبکم لذکر اللہ. کیا ایمان والیاں واسطے ہلے تک وقت نہیں آیا کہ اللہ کل ڈر جان رب وال لوٹ آن انہاں دے دل ڈر جان. ایک واری بھی قرآن دے کاری نے آیت پڑھی ہے دوسری واری بھی پڑھی ہے تیسری واری بھی پڑھی ہے. اللہ دی قسم سیرت نگار تاریخ دان لکھ دے نے تیسری مرتبہ قرآن دے کاری دی زبان تے آیت آئی ہے الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ. تو فضیل بن عیاض چیخ پہلے تے کندھن ربی کا دان ہاں اللہ وقت آ گیا تیرے کولوں معافی منگن دا اللہ ویلا آ گیا تینوں راضی کرن دا. پھر اللہ کو معافیاں منگیاں نے اس قدر معافیاں منگیاں نے کائنات دے لوگ رب نال ایسیاں یاریاں لگ گئیاں نے رب نال تعلق جڑ گیا ہے ایسا پیارا بن گیا ہے. فضیل بن عیاض میرے رب دا ایک دن بیٹھیاں رب نال گلاں کرن لگ گئے نے. اللہ والے نبی پاک فرماندے نے کئی ایسے مومن بندے نے جڑے قسم چوک کے بھی گل کر دین تے اللہ اپنے بندیاں دیاں گلاں پوریاں کر دیندا ہے. فضیل بن عیاض رب دا ولی بن گئے تے بیٹھیاں دو گلاں کر لیاں. اللہ جی میں تواڈے نال دو گلاں کرنا چاہنا وا مالکا دو گلاں میریاں تسی پوریاں کر دیو تے دو وعدے میں کرنا وا. انہاں دے ایک گل پتہ کی کہندے نے اللہ میرا دل کر دے میرا پتر میرے نالوں زیادہ نیک بن جائے. اور جدوں دل بدل جان پھر اللہ دی قسم دنیا دی کوٹھی دی حیثیت مک جاندی ہے کاراں گڈیاں دی
دی حیثیت مک جاندی ہے، پھر دنیا دی دولت دی حیثیت مک جاندی ہے، پھر بندہ اپنی اولاد واسطے بھی منگدا ہے تے نیکی منگدا ہے۔ قرآن کہندا ہے نا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ فرمایا جڑے میرے مومن بندے نے میرے کو دعاواں کر دے نے اللہ سانو جڑیاں بیویاں عطا کرے، انہاں دنوں جڑے بچے عطا کرے، ساڈی اکھاں دی ٹھنڈک بڑھا دینا، سانو متقین دا امام بڑھا دینا۔ اے اگر ٹون دے رہن والے فیصلہ بادیا اللہ دی قسم تیرے بچیاں نال محبت اے کوئی محبت نہیں ہے نواز تے کوٹھیاں تے بناوے تے نمازی نہ بناوے۔ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا جماعت دا عظیم سرمایہ حضرت شیخ فاروق الرحمن یزدانی صاحب حافظ اللہ تشریف لائے۔ میں انشاءاللہ بات بالکل سمیٹنا چاہنا، غور کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دے قلب درد اتن والا قرآن دس دے الم یعن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ جدوں دل بدل جان پھر رب نال انجیاں یاریاں لگ جاندیاں نے۔ حضرت فضیل بن یاد کہندے نے اللہ جی میرا دل کر دے میرا پتر میرے نال زیادہ نیک بن جائے، اے کوئی اولاد نال محبت نہیں او دے نام دا پلاٹ تے لے کے چھڑ دیویں اونوں نمازی نہ بناویں، اے اولاد نال کوئی محبت نہیں او دے نام دی کوٹھی تے بناویں اونوں قرآن نہ پڑھاویں، اے اولاد نال کوئی محبت نہیں۔ تیری بیٹی میری بیٹی ساڈیاں بہناں بیٹیاں کالج یونیورسٹی دے اندر تے جان لیکن انہوں پردہ نہ سکھایا جائے، انہوں خیا نہ سکھایا جائے۔ اللہ فرماتے ہیں المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک خیر عند ربک خیر عند ربک ثوابا وخیر عملا۔ مال تے بیٹے دنیا دا حسن ہے، دنیا دی خوبصورتی ہے تے باقی رہ جان والیاں نیکیاں اللہ دے ہاں ثواب اعتبار نال تے امید اعتبار نال بہتر نے۔ اے اگر اولاد نو نیک بنائے گا اللہ دی قسم تو چلا بھی جائے گا، اے اولاد نیکیاں کرے گی تے قبر دے اندر تینوں اجر ملے گا۔ تے دنیا واسطے اتنا کچھ کرنے میں کئی ایسے ماں باپ ویکھے نے اللہ دی قسم اپنے مکان ویچ کے اپنیاں تیاں نو جہیز بنا دیتے نے تے آپ کرائے تے مکانہ تے ٹر گئے نے۔ میں کئی انڈ دے ماں باپ ویکھے نے اونا کونے ایک موٹر سیکل سی، موٹر سیکل ویچ کے تے تی دا نکاح کر دیتا ہے آپ پیدل ہو گئے نے۔ میں کئی انڈ دے ماں پہ ویکھے نے جنہ ساری زندگی کرائے تے مکانہ تے گزار دیتی ہے تے پتر پیدا ہوئے نال کسے مہنگے ٹاؤن دے اندر پلاٹ لے کے چھڑ دیتا ہے۔ یار دنیا دے پلاٹ پتہ نہیں تیرے بچیاں بچیاں دے نصیباں میں ہونے نے کہ نہیں، اپنے بچیاں دی قبر دے بارے کی سوچی آئی، اپنے بچیاں دے حشر دے بارے کی سوچی ہے۔ حضرت فضیل بن عیاض ایسا دل لگے ایسا رب نال دل لگے ایسا دل بدلی آئے، دنیا نہیں چنگی لگ دی تے اپنے بیٹے واسطے منگی آئے تے کی منگی آئے نیکی منگی ہے۔ اللہ اکبر۔ ویسے بھی اللہ تعالی نے فطرتاً ماں باپ دے دل دے اندر محبت ہی ایسی رکھی ہے۔ کائنات دے لوگوں باپ اپنے بچیاں نو اپنے نالو وڈا افسر ویکھنا چاہندا ہے، اپنے نالو وڈے عہدیاں تے ویکھنا۔ میں تے اکثر کہندا ہوندا وا اینے کر کے باپ اپنے بیٹے نو کندھیاں تے اٹھا لیندا ہے کادے واسطے تاکہ میرے پتر دیاں نظراں میرے نال اونچیاں ہو جان، جتھوں تک میری نظر نہیں جاندی اتھوں تک میرے پتر دی نظر جائے، جتھوں تک میں نہیں پہنچ سکیا اتھوں تک میرا بیٹا پہنچ جائے۔ لوکاں دیاں جُتیاں پالش کر کے پتر پڑھاندا پیا ہے، چوکیداریاں کر کے پتراں دیاں جناب اے ملازمتاں لگواندا پیا ہے، بینک دے کے چوکیدار بن کے کھڑے آمدے نوں وی سلام کر دے تے جاندے نوں وی سلام کر دے۔ کہندا کوئی گل نہیں میں انہاں دے سامنے سر چکا لواں گا لیکن اپنے بچیاں دا سر نہیں جھکن دیواں گا۔
آپ سردی دی شدت دے اندر نوکریاں کردا پھردا تے پتر آرام نال گھر ستا ہے. اے ماں باپ دیاں محبتاں نے گل ماپیاں دی محبت دی آئی ہے تے دو جملے پیش کرنا چاہنا. تینوں رب دیاں جنیاں عطاواں نے او تینوں رب دیاں جنیاں عطاواں نے تیرے پیچھے پیو دیاں دعاواں نے او تینوں رب دیاں جنیاں عطاواں نے تیرے پیچھے ماں دیاں دعاواں نے. تو در در تے رلی جانا سی تیرے جرماں اگے آنا سی. تو در در تے رلی جانا سی تیرے جرماں اگے آنا سی. تیرے سر تو جو ٹلیاں بلاواں نے تیرے پیچھے پیو دیاں دعاواں نے. تینوں رب دیاں جنیاں عطاواں نے تیرے پیچھے ماں دیاں دعاواں. اج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ الحدیث میاں. اج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ الحدیث میاں. اے شاگرداں جو کیتیاں چھاواں نے پیچھے تیرے پیو دیاں دعاواں نے. تینوں رب دیاں جنیاں عطاواں نے پیچھے تیری ماں دیاں دعاواں نے. اج بن گن لوکی فین بڑی گل ہار پھلان دے پین بڑے. اج بن گن لوکی فین بڑی گل ہار پھلان دے پین بڑے. لوکی تک دے جو تیریاں راواں نے او لوکی تک دے جو تیریاں راواں نے پیچھے تیرے باپ دیاں دعاواں نے. رب رحمہما کما ربیانا صغیرا. یا اللہ میرے سمے جنہ دے ماپے فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا. جنہ دے زندہ نے اللہ انہاں دیاں زندگیاں دراز فرما. صحت ایمان والیاں لمبیاں زندگیاں تا. اے ماپیاں دی محبت دے کوئی ہے کہ اپنے بچیاں واسطے نیکی منگن اللہ کو دعا منگن. صحیح حضرت فضیل ابن عیاض رحمہ اللہ تعالی اللہ نو کہندے اللہ جی میرے پتر نو میرے نال بہتا نیک بنا دے. تو میرے تے جڑا بھی امتحان تے ازمائش پائیں گا اللہ میں مسکرا کے سینے نہ لگاواں گا. اے دعا کیتی ہے اور جوانوں اپنے ابو دیاں دعاواں لیا کرو. اللہ دی قسم میرے پیغمبر نے فرمایا 3 بندیاں دیاں اللہ دعاواں رد نہیں جے کردا. ایک باپ میں اپنی اولاد دے حق دے اندر دعا کر دے تے اللہ دی دعا نو رد نہیں کردا. حضرت فضیل ایک تے باپ نے تے دوسرے اللہ دے بڑے پیارے ولی نے دعا کیتی ہے. این کر کے وضو کر کے نماز پڑھ کے دعا کر کے سو گئے نے. اللہ دی قسم سیرت نگاہ لکھ دے نے حضرت فضیل تہجد واسطے اٹھے نے تے بیٹا پہلے ہی مصلی تے کھڑا ہو کے تہجد پڑھدا پیا ہے. ایسا دل بدلیا. الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ. ایک وقت سی فضیل کو لوگ ڈریا کر دے سن. اج فضیل رب کو ڈرن والا بن گیا تے پتر واسطے منگیا تے کی منگی نیکی منگی. کی منگی اللہ دی قسم اے دے نال وڈی محبت کوئی نہیں تیری اولاد نال تیری کہ تیری بیٹی تیرا بیٹا اٹھ کے تہجد پڑھن. تیرا بیٹا تیری بیٹی 5 وقت دے نمازی بنن. اے دل جڑا اللہ کو ڈرن والا پیارا دل. ویسے تو اور بھی بڑیاں ساریاں قسمہ نے شیخ تشریف لائے نے. میں اپنی بات ایتھے ہی ختم کرنا چاہنا ہوں. آئیے میرے بھائی اپنے دل رب نال جوڑ لیجئے. 6واں دل
وقلبہ معلق بالمسجد، ایسا دل جڑا اللہ دے گھر نال جڑیا ہویا، اللہ دے گھر نال معلق لٹکیا ہویا، فجر پڑھ کے جاندا ہے تے زور دی فکر لگی ہے، زور پڑھ کے گیا ہے عصر دی فکر لگی ہے، عصر پڑھ کے گیا ہے مغرب دی فکر لگی ہے، مغرب پڑھ کے گیا ہے عشاء دی فکر لگی ہے، عشاء پڑھ کے وضو کر کے ستا ہے، اٹھ کے فجر باجماعت مسجد اندر جا کے پڑھنی ہے۔ یہ ایسا دل ہے قیامت والے دن جدو کوئی سایہ نہیں ہونا، ایسے دل والے نو اللہ اپنے عرش دا سایہ عطا فرمائے گا۔ اور ساڑھے دلان دا کیا حال ہے؟ قرآن کہندا ہے اذا، میں ان کنی آیتاں پڑھیاں نے، میرے خیال کو 10-15 آیتاں تے پڑھیاں ہونیاں نے۔ اللہ فرماندے نے اذا تتلا علیہم آیاتنا قال اساطیر الاولین کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون۔ فرمایا جدو انہاں دے سامنے قرآن دی آیتاں پڑھیاں جاندیاں نے نا تے کہندے نے جی یہ تے کہانیاں نے، یہ افسانے نے، یہ مولویاں دا کم ہے تقریراں کرنا آندے نے، تقریر کر کے ٹر جاندے نے، ایک کنوں سنی تے دوسرے کنوں کڑ دیتی، مسجد دیاں صفاں تے ہی ایتاں وی حدیثاں چھڑ کے چلے گئے۔ اللہ فرماندے نے کلا، توجہ میرے ول، کلا ہرگز نہیں، فرمایا بل رانا علی قلوبہم، یہ ایسے بدبخت نے انہاں دے دلاں نو زنگ لگ گئے نے، انہاں دے دلاں نو زنگ کیوں لگے نے؟ نبی پاک نے فرمایا جدو بندہ گناہ کر دے نا یہ دل تے ایک سیاہ نشان لگ جاندہ ہے، اگر تے بندہ معافی مانگ لیندہ ہے تے اللہ دل صاف کر دیندہ ہے، تے اگر گناہ در گناہ در گناہ در گناہ کردہ جاندہ ہے پھر یہ دل زنگ لود ہو جاندہ ہے۔ یہ ہوئی ہے قرآن پاک دی آیت دے بارے نبی پاک نے اشارہ کیتا، یہ ہوئی قرآن پاک دی آیت دسری کلا بل رانا علی قلوبہم ما کانوا یکسبون، تے یہ ہوئی دل نے جنہ تے پھر تاڑے لگ جاندے نے، افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، پھر زنگ علود جڑے دل نے نا انہاں نو تاڑے لگ جاندے نے، پھر تاڑے لگے دلاں تے قرآن اثر کردہ، حدیث اثر کر دی، کوئی چیز اثر نہیں کر دی۔ اللہ تعالیٰ ساڑھے دل حسد بغض کینے تو پاک فرمائے، اللہ ساڑھے دلانو زنگ تو بچا کے رکھے، اللہ ساڑھے دل قلب سلیم بنا دے، قلب منیب بنا دے، قلب مطمئن بنا دے۔ اللہ جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ جزاکم اللہ احسن الجزا۔ بار بار اس عنوان تے خطبات جمعہ ہونے چاہیے نے، تقاریر دروس ہونے چاہیے نے، لٹریچر تقسیم ہونا چاہیے تاکہ سانو آگاہی حاصل ہوئے۔ ایک قادیانیت بہت بڑا فتنہ ہے، یہ نہ کوئی مذہب ہے نہ کوئی فرقہ ہے، یہ بلکہ بہت بڑا فتنہ ہے۔ اللہ جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت منکر نے، اللہ وہ نیست و نبود کر دے، تباہ و برباد کر دے۔ اللہ جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت نو من دے نے، ختم نبوت دے محافظ نے، اللہ انہاں دیا حفاظتہ فرما، پاکستان نو اسلام دا قلعہ بنا، پوری دنیا تے اسلام دا غلبہ فرما، کفر نو نیست و نبود فرما۔ قادیانی صرف اسلامی مذہبی شرعی طور تے نہیں، اسلامی مذہبی دینی شرعی آئینی قانونی طور تے غیر مسلم نے، کافر نے، اقلیت نے، اور اے مذہبی عقیدہ بھی ہے اور پاکستان دے آئین اور قانون دی حیثیت دے نال بھی یہ بات ہے۔ اسی انشاءاللہ انہوں بیان کردے رہاں گے۔ اللہ پاک ختم نبوت دے حوالے دے نال ساڑیاں محنتاں قبول فرمائے، جو علماء محنتاں کر گئے اللہ پاک انہوں دے درجات بلند فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ رب دیاں جنیاں عطاواں نے، تینوں رب دیاں جنیاں عطاواں نے، تیرے پیچھے پیو دیاں دعاواں نے، تینوں رب دیاں جنیاں عطاواں نے، تیرے پیچھے ماں دیاں دعاواں نے، تو در در تے رلی جانا سی، تیرے جرم اگے آنا سی، تو در در تے رلی جانا
جو ٹلیاں بلاواں نے تیرے پیچھے پیو دیاں دعاواں نے تینوں رب دیاں جنیاں عطاواں نے تیرے پیچھے ماں دیاں دعاواں اج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ الحدیث میاں اج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ